اندروں دے مطابق چلاؤ سن دال دلیلا یار چھوڑ وجودوں ہو ہوشیار فقیرہ توکل یارا پنچھی اڑ دے پلے خرچی نظیرہ کھان ہمیشہ نہ کر دے نال ذخیرہ مولا بہو رزق پچھاوے جو پتھر وچی کیڑا سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ رسول نال دین بجدی ہاں سبحان اللہ عالم نال دین بجدی تو صوفی نال دین بجدی صوفی پکڑنے تو خواجہ محبوب فرید پچھا پکڑ ہاں سبحان اللہ عالم پکڑنے تو مفتی فضل احمد چشتی کو پکڑ جا رسول پکڑنے تو حسین دے نانے نال کھڑا باقی جگ دے ہوتے ہیں آرائی ہمیں جتنے ودا پھریں اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے اللہ پاک میرے دوستان دی بدلمنو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ